پنجابی پیاریو، پنجاب دی حقی تاریخ توں پتہ لگدا اے، مڈھ قدیم توں ہی پنجاب بدیسی دھاڑویاں دے ہلیاں دا نشانہ بندا رہیا اے۔ پنجابیاں ہمیش غلامی توں انکار کیتا۔ ساڈی دھرتی دے سورمے جابر سرکار دے باغی سن تے لوکائی دے دلاں اتے راج کردے نیں۔ ایہناں 100 پتراں دا تاریخ وچ بہت گھٹ ذکر ملدا اے۔ جے کدھرے ذکر مل وی جاوے تے ایہناں نوں چور، ڈاکو تے لٹیرا بنا کے پیش کیتا جاندا اے۔ ویکھیا جاوے تے جیہڑا بندہ دھرتی دا راکھا ہوندا اے، اوہ ڈاکو تے لٹیرا نہیں ہو سکدا۔ اج اساں پنجاب دے انکھی تے لجپال پتر ملنگی بارے وچار سانجھے کرنے آں۔ ملنگی ضلع قصور، تحصیل چونیاں لاگے وسدے پنڈ لاکھو وچ جمیا۔ اجے 6 مہینے دا سی جے پیو جنت واسی ہویا۔ ادھا مربع زمین سی جس تے شریکاں چودھریاں نال رل کے قبضہ کیتا۔ نتانی بیوہ عورت ملنگی دی ماں نے ملنگی دے پیو دے اک سکھ دوست نال ویاہ کر لیا، جیہدے وچوں ملنگی دا بھرا سوداگر سنگھ تے بھیناں جمیاں۔ چیتے روے، ملنگی اپنے پیو دے دین تے ہی رہیا۔ جدوں ببر اکالی لہر زور پھڑیا تے اوس سمیں نارائن داس نے ملنگی نوں اپنا ہم خیال بنا لیا تے اوہدے ہتھوں کئی اکالی مروائے۔ ایسے دوران اک مٹیار اوہنوں دل دے بیٹھی تے ملنگی نے نکاح کر لیا۔ فیر ویاہ توں بعد اپنی زمین چودھریاں کولوں چھڈا لئی۔ چودھریاں نے اک سازش کیتی تے اک ماچھن نے ملنگی دی بیوی نوں روٹیاں لان توں انکار کیتا تے کہیا، "توں بے نکاحی ایں۔" ملنگی تائیں ایہہ گل اپڑی تے اوہنے تندور پٹ دتا تے چودھریاں نوں کھریاں کھریاں سنائیاں۔ تے فیر چودھریاں اپنے نوجواناں نوں تایا تے فیر گھمسان دی جنگ ہوئی، جیہدے نتیجے وچ 86 ڈانگاں دے نشان ملنگی دے پنڈے تے سن۔ الٹا پرچہ وی ملنگی دے خلاف کٹیا گیا۔ ملنگی ہسپتال توں مفرور ہو گیا تے اوہنے اپنا اک گروپ بنا لیا، جیہدے وچ سوداگر سنگھ، جما تے اودھو باہمن سر کڈھویں سن۔ وڈ وڈیرے کہہ گئے نیں، جے ساون چلے پورا، اوہ وی برا، جے باہمن پھڑے چھرا، اوہ وی برا۔ ملنگی نے فرنگی سرکار دے اہلکاراں، مخبراں، ذیلداراں، تھانیداراں، تحصیلداراں، جاگیرداراں تے سود خور ساہوکاراں نوں چن چن کے لیا تے ایہناں کولوں کھوہ کے غریباں، مسکیناں، متھاجاں وچ ونڈدا رہیا۔ ایسے لئی اوہنوں پنجاب دا رابن ہڈ وی کہیا جاندا اے۔ قصور دے ہر وگڑے چودھری نوں ملنگی انج نتھ پائی، ایہہ کہاوت اودوں مشہور ہو گئی، دنے راج فرنگی دا تے راتیں راج ملنگی دا۔ چونیاں نیڑے وسدے بگے پنڈ دا مہر فتح ملنگی دا متر بنیا تے ملنگی نے اوہنوں ککھ توں لکھ کر دتا۔ پر اوس لوبھ، حرص تے ہنکار دے ڈنگے انسان نے ملنگی تے اوہدے ساتھیاں نوں شراب پیا کے سوا دتا تے پولیس نوں اطلاع کر دتی۔ پولیس نے ملنگی تے اوہدے ساتھیاں نوں پھڑ لیا تے ایہدے بدلے وچ مہر فتح نوں 3 مربعے زمین ملی۔ ملنگی نوں سرکار نے پھاہے لان دا حکم دتا تے اوس ہس کے دار چمی۔ ملنگی اک مزاحمتی کردار اے تے مزاحمت کدے مردی نہیں۔ مزاحمتی کردار ہمیش لوکائی دے دلاں تے راج کردے نیں۔ کیوں جے لوکائی دے دکھ درد نوں اپنا سمجھ کے جیون بتیت کردے نیں۔ اج وی ملنگی سانوں اپنے وچ لگدا اے۔ تاریخ اوہنوں ہمیش یاد رکھدی اے جو حق سچ نال کھلوندا اے۔ ملنگی دا مزاحمتی کردار جد تک پنجاب اے، پنجابیاں دے دلاں وچ زندہ روے گا۔ جیوے پنجاب۔